ہاں، ماشاءاللہ پئے نیں بچے جی۔ موٹو اگے بچیاں کول بیٹھی سیگی۔ اویس کیہڑے آ جیہڑے دیسی آ؟ لو جی، فیر فائر ہوئے، ٹھا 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 ٹھا۔ لو جی ویرو، اللہ دے حکم نال وی جوڑا اپنا وک گیا جی، ٹھیک اے۔ تے میں کہیا دس دیواں دوستاں نوں تاکہ نا پتہ چل جائے یار، بندے ہن تنگ نہ کرن ایہناں بچیاں واسطے کہ بلی گلٹیر بچے جیہڑے سی اپنے سیل ہو گئے، ٹھیک اے۔ ایہہ ڈبہ نر تے چٹی مادی، ایہہ دوویں فاروق بھائی آ جناب اپنے ایتھے مریدکے دے، اوہناں دے کول جا رہے آ۔ ہن پنجرا لے لیا ایتھوں، لے کے تے پیک کر کے جناب اللہ خیر کرے بھجوان لگے بچے، ٹھیک اے۔ ایہہ ویکھ لو، دوویں بچے بیٹھے ہوئے آ، چلے آں رکھان ہن۔ لو جی ویرو، ہن موٹے کول آئے آں، میں کہیا مہربانی کر پنجرا، کہندا ارسلان بھائی جالی والا ای پیا وا، تے جالی والے پنجرے نوں ویکھو بورے شورے لا کے، اک بورا ایہنے ایتھوں دکان توں کڈھیا تے اک بورا میں، دوویں بھرا لگ کے ہن پیک کرن لگے آں۔ ایہہ وی کارگو کراؤنے، میں کہیا بہتر ایہی نئیں کہ یار اک دا بورا چڑھ جائے تاکہ بچیاں نوں ویکھو نا ہر پاسوں کور ہو گیا، ہوا نہ لگے۔ لو جی ویرو، راتیں میں ایتھے رکھ کے گیا چکن والا شاپر، بلی گلٹیر بچے کارگو کراؤن گیا، تسیں ویڈیو پہلے ویکھیا۔ میں ایتھے رکھ کے گیا، جدوں پتہ لگا دیکھیا تے بھائی جی ایتھوں ہو گیا سارا غائب۔ تے اویس صاحب، راتیں جیہڑا مال رکھ کے گئے ایتھے شاپر بھریا ہویا، اوہ کوئی گیم پا گیا رات۔ یار جانوراں والا رزق دے واسطے جان نوں کسے نوں کی تکلیف سی، لوکاں نوں اوہ وی کوئی نئیں برداشت۔ ہن مزے دی گل سنو، نیانا آیا جی پنجرا لین۔ کیہڑا پنجرا لینا جی؟ ہیں؟ ایہہ لینا؟ کنے دا ویسے پنجرا؟ 800 دا۔ ہیں؟ 800 دا۔ 800 دا۔ تے ایہہ کنے پیسے دیندا پیا؟ 400 روپیہ۔ جا گیا بھلوان۔ تاڑی تے لا رہیا تے ڈیڈی کر کے۔ کی کرنا پنجرا توں؟ کاہدے واسطے لینا دس؟ نکے چوچے رکھنے آ۔ ہیں؟ نکے چوچے رکھنے آ۔ کیہڑے چوچے تیرے کول؟ نئیں، پتہ۔ نئیں، دیسی آ کہ فارمی؟ دیسی آ۔ تے ایہدے وچ ٹھنڈ نال مر جان گے، اللہ دے بندے، ٹھنڈ لگے گی ایہناں وچ اوہنوں۔ اوہداں دے آ۔ ہیں؟ نکے نکے آ، اوہداں دے آ۔ اوہ پہلے اویس کیہڑے آ جیہڑے دیسی آ ایہناں کول؟ دیسی چوچے، اچھا، تے اوہ ہن انج دیکھو گے تے ہوا لگنی، ایہناں نے مر جانا ٹھنڈ نال ایہناں وچ۔ کپڑا دینے آ اندر رکھ کے، اسیں ہور وی رکھے وڈے وڈے۔ ہاں، تے کنے پیسے لے گیا نال دکھا دے۔ کھول گن کے دکھا نا ذرا۔ اوہنوں مگر پیا، میں کہیا میں تیری ویڈیو بناؤنا، اک منٹ کھلو جا ذرا۔ پنجرے دا رولا پیا تھوڑا جیہا، فیصلہ مکاؤندے آں بھائی، کچھ تاں کرنا ای پینا ہن۔ چھیتی گن نا ذرا، کڈی بریکی نال گن رہیا۔ تن، چار۔ 400۔ ایہنوں کہہ 200 بعد چ لینی۔ ہیں؟ ایہنوں کہہ 200 بعد چ لینی۔ آیا کتھوں آ؟ گبلے چونک چوں۔ ہیں؟ گبلے چونک چوں۔ گبلے چونک چوں کہندا آیا واں، چوچے رکھے آ تے پنجرا لینا وا، پیسے کوئی نئیں کول۔ یا اللہ سوہنیا، دکھ وی کسے نوں دیکھن نوں نہ دیویں کہ شوق وی ہووے تے کول پیسے نہ ہون۔ ٹھیک ویرو، ہن رولا مکاؤن لگے، دتا 400 روپیہ، ٹھیک آ؟ تے پنجرا لین آیا بھائی۔ ہن آہ 400 روپیہ تیرا آ گیا، ٹھیک آ؟ بقایا پیسے میں دے دے۔ خوش آ؟ توں ادھار وی نئیں کر کے جانا، صحیح آ؟ ادھار نئیں نا کردا تیرے نال؟ راضی آ؟ ہیں؟ نئیں کردا، اوہنے کہیا ادھار نئیں میں کرنا، میں نقد ای لینے۔ راضی آ ہن کہ نئیں؟ راضی آ؟ چل میرا پت، پنجرا چا کے نکل جا توں۔ شاباش، جا کے اپنے چوچیاں نوں کپڑا پان دتے۔ شاپر پا لئیں، شاپر چ بچ جان گے۔ نکل جا، شاباش۔ چل، چل، چل۔ ایہہ ویرو کلپ بناؤنا صرف میرا مقصد ایہہ سیگا کہ رب شوق دوے تے ربا سوہنیا ہر کسے نوں شوق پورا کرن دی توفیق وی دوے۔ تے میں چکن لین واسطے تے میں کاہدا رولا، کہندا بھائی پیسے گھٹ دیندا پیا، کہندا 200 روپیہ میرے نال ادھار کر لا تے میں تینوں فیر دے جوں۔ کہندا میں ادھار نئیں کرنا۔ میں کہیا چلو رولا نبیڑنے آں، نالے اپنے دوستاں تک آواز پہنچاؤنا کہ یار ویکھو شوق دی خاطر اگلا پنجرا لین آیا، کڈا خوش ہو گیا نا یار، مینوں 400 چ پنجرا لبھ گیا۔ ساڈا 200 چ کی اے، اللہ دے کرم نال تہاڈی دعا نال اسیں کئی 200 کما لینے ہیگے۔ تے بہرحال بڑی خوشی ہوندی جدوں کسے دا بندہ شوق پورا کراؤندا، تھوڑی جیہی ہیلپ ہو گئی۔ چلو گانہہ آہستہ آہستہ اللہ خیر کرے، کل نوں وی ہو سکدا ساڈے یار کیمرہ لے کے ویڈیو بناوے، پیسے کماوے، سارا کجھ کرے تے خوشی ہوندی اے۔ فیر دعا ایہی اے کہ یا اللہ سوہنیا، جیہنوں شوق دیویں، اوہنوں توفیق دیویں پورا کرن دے، رکھن جوگی جگہ دیویں، اوہدے خرچے جوگیاں شیواں دیویں، بس ایہی منگنا چاہیدا۔ ہن چکن لے کے چلیے، ساڈا رات دا کل والا ناغہ پے گیا، جدوں دا چکن نئیں کھادا، اوہ کوئی گیم پا گیا۔ دسو۔ ڈیرے تے ویرو آ گئے تے ویکھو موٹو بڑے آرام دے نال ہن بیٹھی بھلا کی دیکھ رہی اے کہ ارسلان صاحب ہونی روٹیاں تیار کر رہے میرے واسطے۔ نا نا نا۔ موٹو نوں پتہ کہ روٹی the time ہو گیا جی، کیونکہ اج میں نا راتیں نئیں لے کے آیا، صبح نوں میں روٹی نئیں پا کے گیا تے ہن میں لے کے آیا جناب، دن وی چڑھ گیا جی۔ تے میں کہیا ذرا موٹو نوں روٹی شوٹی پائیے، کیونکہ موٹو بچے دتے، تہانوں دسیا کہ تن چار دفعہ پائی دی اے، وچاری دی اک ٹائم دی لگدا گھٹ جانی اے، کیونکہ صبح نئیں ایہنوں روٹی پائی ہوئی۔ ارسلان صاحب سادہ روٹی پا رہے او جناب، سادہ روٹی نئیں پا رہے۔ آہ موٹو واسطے ددھ وی لے کے آئے آں، روٹی کھا لے گی تے فیر ددھ پاواں گے۔ اک بولیاں دا شکاری بابا، اوہنے گل کہی سی، کتے نوں کہندا روٹی پاؤنی تے سادہ پاوو، سادہ روٹی توں بعد اوہنوں ددھ پاوو، کتے نوں پھیٹا وی نئیں ہوندا، کتا فٹ رہندا۔ تے اس طرح اے کہ جانور خوش ہو کے سادہ روٹی وی کھا لیندا۔ اوہنے روٹی کھا لینی نیں اونی دیر تک، تے میں ذرا ہور کم شم کر لواں، دوئے جانوراں جھاتی مار لواں، فیر جدوں روٹی کھا لے گی، فیر اوہنوں میں ددھ پا دیاں گا۔ تے مرغیاں میریاں نوں کی ہو گیا، بڑے آرام نال بیٹھی۔ لو جی، پاڑے والی مرغی تے باہر نکلی بیٹھی اے جی، تے پتہ نئیں آنڈیاں نوں کی کرے گی، ملے گی کہ نئیں ملے گی، سمجھو باہر ای گل کیتی پئی ایہنے وی۔ آنڈے اندر پئے آ، اوہ میرے نال سویر دی باہر نکلی پھردی، اندر گئی نئیں ہیگی۔ ایداں تے فیر آنڈیاں چ بچے نئیں کڈھن لگی، اللہ خیر کرے۔ برسن میں ایہناں دا صبح ای لے آیا سیگا اپنا خرگوشاں دا۔ اج راتی کترا پایا سیگا کل، تسیں پچھلے ولاگ چ ویکھیا ہونا، کترا ماشاءاللہ فنش کیتا پیا سی خرگوشاں نے۔ اچھا وی برسن لیا کے میں سٹیا ای آ تے اک خرگوش باہر آ گیا، 1 منٹ نئیں لنگھیا پورا، دوسرا باہر آ گیا۔ تے باہر آ کے پتہ کی کر رہیا سی؟ انج نک ایں کر رہیا سیگا۔ میں کہیا لگدا ویکھ لو ایہناں نوں کنی سمیل ایہناں دی تیز آ کے تہانوں پتہ لگ گیا۔ فیر ہوئے، فیر ہوئے، ٹھا ٹھا، موٹے نوں پتہ ای نئیں، ویکھ لو۔ ٹھیک اے، تے کئی کتے ہوندے فیر ہوندے، پیٹیاں تھلے وڑ جاندے جا کے۔ ہیں، اوہ بولن لگ پیا ادھر، فیر دی آواز سن کے۔ اوہ سٹیلا بھونکی جے۔ سٹیلا دی آواز ای ساریاں نالوں وکھری اے۔ ادھروں فون وی آ گیا کسے دا جی۔ ہیں، آواز آئی نا؟ ہاں، ماشاءاللہ پئے نیں بچے جی۔ موٹو اگے بچیاں کول بیٹھی سیگی، ہن میری آواز سن کے ای باہر گئی سیگی۔ تے اکھاں اکھاں بچیاں کافی کھول لئیاں۔ اوہ اگے اوتھے بیٹھے ہوندے سیگے، ہن تر کے ویکھو دروازے دے بالکل لاگے آئے ہوئے آ۔ ستے پئے، تنگ نئیں کرنا چاہیدا۔ ماشاءاللہ موٹو دے بچے وی موٹو ورگے ای آ۔ لو جی، فیر فیر ہوئے، ٹھا ٹھا ٹھا، کنے فیر ہوئے بھئی۔ موٹو کہندی، "ارسلان صاحب، باقی کم بعد چ کریے، پہلے ددھ پا لو۔" تے موٹو نوں پہلے ددھ پا ای لئیے۔ نالے مرغی نوں وی اندر کراں، کوڑک والی مرغی وی باہر آ۔ موٹو آ جا، آ جا، بسم اللہ۔ شاباش۔ دیکھو ہاں، کتے پاسوں لگدی اے کہ موٹو نے ماشاءاللہ بچے دتے۔ تے دسو ہاں ذرا، نظر آؤندا جے؟ آنڈے تن کے کھائی جاندی اے بھائی، گھردیاں نوں ٹرے لیا کے دتی اے۔ میں کہیا تسیں اوہ آنڈے کھاؤ، موٹو میری دیسی کھاندی، ایہنوں کھان دیو، کیونکہ ایہنوں بنھی دا نئیں ہیگا، ایہہ کھلی رہندی اے۔ ابو کل پرسوں آئے حویلی، تہانوں پتہ اک دو دن نئیں آئے ابو، کل آئے تے کہ نئیں، کل وی نئیں آئے، گھر ای کل مینوں راتی کہندے کہ آنڈے نئیں دے رہیاں مرغیاں۔ میں کہیا دیندیاں ہونیاں، موٹو کھائے نیں، بنھدا نئیں۔ میں کہیا ایہنوں کھلی پھرن دیو بھائی، تہاڈے واسطے میں لیا تی ٹرے آنڈیاں دی۔ میں کہیا تسیں اوہ کھاوو، مہربانی کرو، موٹو نوں منع نہ کرو۔ بچے دتے، اوہنوں پتہ کہ طاقت وی چاہیدی اے ذرا۔ تے یقین کرو، اج ہفتہ ہو چلا میرا خیال آ، اسیں گھر آنڈا کوئی نئیں لگائے۔ تے کچھ جیہڑے سیگے مرغیاں تھلے بٹھا دتے سیگے، رکھ دتے سیگے، تے باقی جیہڑی موٹو گیڑا دے جاندی، اندروں نکلدی، سب توں پہلے کھڈے جاندی، جے کوئی آنڈا لبھدا کھا جاندی۔ میں کھا لین دے، اجے مینوں ضرورت آ، طاقت چاہیدی ہلے ایہنوں، ٹھنڈ آ۔ ماشاءاللہ ویکھو ہاں ذرا، اللہ نظر توں بچائے، لگدا کسے بچے دتے نیں۔ پہلوان کی صلاح تیری، جانا اے کہ نئیں جانا؟ لت پہلوان دی سج گئی، اوداں دے دند لگ گیا وچارے دے۔ تے بھراوو، میں نئیں کہیا کہ لڑاؤنا وا، مہر بھائی نے کہیا ایہنوں چیک کرنا جے۔ تے کتا چنگا ہیگا، تے وچارے دے سٹ پٹ لگ گئی لت تے۔ اودوں کمانڈو نے ڈولی پھڑی، جدوں ایہدی نا ماڑے دند لائے تے وچارے دی لت تے سٹ لگ گئی اے۔ کمانڈو کدھر اے؟ کمانڈو آ جا۔ ہاں ہاں، کمانڈو کہندا باہر لے جا، باہر لے جا۔ اچھا اچھا، ٹھیک اے۔ لو جی ویرو، ایہناں نوں میں لے کے چلاں باہر، تھوڑا پھرا ترا لیاواں۔ دیکھو، رات دی میں ترپال وی پا تی سی تے گرمیاں نوں ترپال پاؤنا سی نا، پچھے کچی کیتی سی۔ اوہ راتی میرے ذہن چ آیا، میں کہیا جانوراں نوں ٹھنڈ لگدی، کچھ تاں کچھ آسرا ہوؤگا نا، تے میں پھڑ کے فیر راتی ویکھو ایہناں دے اتے شیٹ وچھا دتی جی۔ تے باقی انشاءاللہ بہت جلد اپنا نواں تحفہ وی جیہڑا وا، تحفہ کہہ تا، نواں جیہڑا سرپرائز آ، انشاءاللہ اوہ وی آؤن والا وا۔ I hope کہ تہانوں پسند آئے گا۔ چل اندر چل، اندر چل۔ اپنے آنڈیاں تے چل، شاباش، چل، چل، چل۔ ایہناں نوں چھڈ دے تے فیر نہ ایہناں نال۔ چل باہر چل، آ ادھر آ، ادھر آ، ادھر آ، ادھر آ۔ ہن دروازہ کھولاں، دل کرے مرغی نوں اندر واڑ لئیے تے بھاویں کبوتر اڈ کے باہر آ جان۔ ہن دروازہ کھولیا، بھاویں کبوتر باہر آ جان اوہدے نوں۔ چل، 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 اندر چل۔ ایہنے نئیں جانا، ایداں لگدا اندر۔ موٹو پرے ہو جا اگوں۔ ہٹ جا موٹو، سائیڈ تے ہو جا۔ چل، چل پرے اندر چل جا۔ اندر چلے جا۔ چل اندر۔ اندر چل۔ چل اندر چلے جا۔ میں کہیا اندر چلے جا۔ چل اندر۔ سناؤ، تسیں کہندے گلٹریے سمجھدے نئیں۔ اوتھے کھلوتی، میں کہیا اندر چلا جا، اندر چلے گئی۔ جانور ہر سمجھدا وا، جے بندہ سمجھاؤنے والا ہووے تے ہر جانور نوں سمجھ آ۔ ایہناں پرندیاں نوں ویکھ لو، واپس آ گئی آ۔ اندر چل، چل اندر، اڈ جا، دفع اندر چل، چل اندر چل، چل اندر۔ جانور نوں ساری سمجھ ہوندی، صرف سمجھاؤن والا بندہ ہونا چاہیدا۔ ویکھو کبوتر آ چلا باہر۔ مینوں لگدا میری ویڈیو دے چکراں چ میں اک دو کبوتر اڈا لینے۔ میں پہلے مرغی اندر کر لواں، فیر باقی گلاں بعد چ ہوندیاں تہاڈے نال۔ ایہنوں پہلے کوئی نقصان ہو جائے، اک ادھا وی اڈ گیا کہ جوڑا خراب ہو گیا، سمجھو نظام درہم برہم ہو جانا سارا۔ گئی، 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 اندر گئی، اندر گئی، مرغی گئی بھئی۔ چل، چل، چل۔ ہن ایہہ کانواں نوں دوستو پتہ نہیں کی ہو گیا، کانواں نے بڑا شور شروع کیتا ایتھے آ کے، جداں پتہ نہیں کوئی کاں لگدا پورا ہو گیا ایہناں دا۔ زورو وی باہر بنھیا سیگا، ہن میں لگا ایہنوں اندر کرن کیونکہ میں چلاں جے۔ تے زورو دی ہن تیاری شیاری شروع کردے آں تے اللہ خیر کرے، اگلے مہینے نوں چیک کردے آں۔ تے باقی اپنا کی کہندے آ، دسنا تسیں کمنٹ کر کے۔ اینا تہانوں ہنٹ دے دینا کہ زورو واسطے بڑی گڈ نیوز اے۔ ہن کیہڑی چیز آ تہانوں سمجھ لگ گئی ہونی اے۔ تے کوئی نہیں، انشاءاللہ جیہڑا ویر دسے گا، ویر دا کمنٹ پن کراں گے، پتہ لگ جائے گا کہ کنے کو میرے شوقین ویر آ، کس طرح میری گلاں توں اندازہ لا سکدے آ کہ کیہڑی چیز آ رہی اے۔ تے یار کمنٹ کر کے دسو، تہانوں میں دسیا سی پچھلے ولاگ چ کہ کیہڑا بچہ گفٹ دئیے۔ جلدی جلدی زیادہ کمنٹ کرو، ہور کچھ نہ کرو، صرف نسل دسو کیہڑی کہیے۔ جیہڑی نسل تسیں کہو گے، آپاں اوہی بچہ جیہڑا گفٹ جیہڑا کرنا اوہ کراں گے۔ لین نوں تاں میں کوئی وی لے کے کر سکدا، فیر میں کہنا، ایہناں نے کہنا پتہ نہیں یار ایہنوں پتہ نہیں سستا لبھدا سی، ایہنے تاں لے لیا، ایہنے مگروں لاہنا سی کہ فلانا کرنا سی۔ اوہ فیر ہر بندے دا اپنا ذہن ہوندا۔ تسیں دسو کہ بھائی اسیں ایہہ بچہ گفٹ کرو تے انشاءاللہ تعالیٰ آپاں اوہی جلدی جلدی، جنے زیادہ کمنٹ اس بچے دے آؤن گے، آپاں چھیتی چھیتی پرچیز کریے تاکہ لے کے دوستاں نوں انتظار مزید نہ کرنا پوے، اوہناں دا گفٹ اوہناں تک پہنچائیے۔ تے ہن ایہنوں میں کراں اندر، تے ایہنوں کر کے جناب میں نکلاں، جانا واں میں ذرا کم، تے ایہنوں میں تاں باہر بنھ کے نہیں جا سکدا اپنی غیر موجودگی چ، کھل کے دوسرے ڈاگ دے نال ایہہ لڑ پوے، ایہہ نہ اوہناں دا کوئی نقصان ہی کر دیوے۔ تے رہ گیا صرف اوہناں نوں، خرگوشاں نوں میں پٹھے پا تے سیگے، اوہ ویکھو جیہڑے رہندے سیگے، صرف کبوتراں نوں دانا پانے والا رہندا۔ دوستو، دانا پا کے تے میں جناب فیر نکلدا، اللہ خیر کرے، کیونکہ ایتھے the tension ختم ہو جائے گی، لائٹاں شائٹاں چلا جاواں گا، فیر بندہ ذہن توں، کی کہندے آ، ٹینشن جدوں بندے دی اڈ جاندی اے نا، بندہ اوہ ٹینشن اڈن توں یاد آ، طوطے وی اڈ گئے بھائی کتے ایتھے جالی جولی دے وچوں، کتے شے دے وچوں نا، اوہ دوویں نکل گئے۔ کل میں غور ہی نہیں کیتا، اج میں آ کے لبھے سارے، ویکھیا اتے تھلے، مینوں کتے نظر نہیں آئے۔ اوہ دوویں طوطے کھلے چھڈے تے دوویں ہی اڈ گئے۔ تے چلو، اڈن والی چیز سی، اڈ گئی۔ بہرحال کہ ٹینشن فری۔ ویکھیا، ایہہ مرغیاں نوں پیندا پیا نا، تے اس کر کے کسے دا نقصان ہی نہ کر دے۔ بہتر ایہی اے بھائی ایہنوں کور کر کے جاواں، ایہناں دانے شانے پا کے فیر بندہ ریلیکس ہو کے تے پھرنا بندہ پھر وی سکدا آ۔ فیر بندے دے ذہن توں جیہڑے نا احوال تے ہوندے نا تھلے دماغ ہوندا، دماغ دے وچ ٹینشن ہوندی، اوہ نہیں ہوندی بندے نوں۔ ایہہ میں رکھ تی جی دانے والی بالٹی، ہن میں چلاں اندر۔ میں دروازہ کھولنا تے ویکھیا کبوتر اڈ گئے ہوندے سارے۔ دروازہ کھل گیا جی، ہلے پتہ نہیں رجے۔ اوہ آیا، اک آ گیا جی، آہ ویکھو۔ ٹھیک اے جی، آ لو، آ لو، آ لو، آ گئے نا سارے۔ ایدھر ویکھو، آ گئے نا سارے، پتہ لگ گیا ساریاں نوں، سارے اڈ کے آ گئے۔ اوہ وی آ جائے گی ہن اڈ کے ذرا۔ کیا ہے نا، ویکھو کیویں اڈ کے آؤندے سارے، سارے میرے کول اکٹھے ہو گئے، ویکھو آ کے۔ ہن آپاں لگا دانا لبھن لگا۔ انجوائے کرو نالے سین۔ ایہہ میرے ویر جیہڑے نہیں رکھ سکدے، ٹھیک آ، ایہہ اوہناں دے شوق واسطے تہاڈا ویر ویڈیو بناؤندا جے، تاکہ اوہ میرے ویر شوق پورے کر لین۔ تے حالانکہ اک دوست دا فون آیا سیگا دبئی توں سپیشل، اوہناں نے مینوں کیتا کال کہ ارسلان بھائی تہاڈے نال کال تے رابطہ کرنا سی، تہانوں کوئی گفٹ دینا۔ میں کہیا ویرے کبوتر شبوتر نہ دئیو، میرے کول نظام کوئی نہیں دینے۔ اوہناں نے کبوتر ہی سیگے تے یا اصیل مرغے دین گے۔ اوہنے کہیا تسیں سیٹ اپ بنا لو۔ فیر میں کہیا پہلے سیٹ اپ بنا لئیے، فیر کراں گے۔ ہلے ڈاگ ول تھوڑی توجہ ہو گئی سیگی، تے اس کر کے میں کہیا اپنا سیٹ اپ رہندا جیہڑا اوہ رہ گیا وا، تے انشاءاللہ اک دو چار دن دے اندر اندر ایہنوں کمپلیٹ کر کے، ٹھیک اے، تے فیر میں کہیا جناب تہانوں دساں گے۔ فیر جے تسیں کوئی چیز بھیجنی محبت نال بھیج دیو، ادروائز میں تاں منع کیتا سیگا، ٹھیک اے۔ شیواں نال نہیں یار بندہ رجدا، تہاڈے لائک جیہڑا کمنٹ کردے نیں سوہنا جیہا، اینا ہی بندہ راضی ہو جاندا اے۔ تے اوہنے کہیا نہیں بھائی ارسلان، میں باہر آں، میرے پچھوں کوئی ویڈیو شیڈیو نہیں ایداں بنا کے بھیجدا، تہاڈے تے رہن گے، اسیں ڈیلی ولاگ دے وچ ویکھ کے اپنا شوق وی کر لاں گے۔ یعنی ایہدا مطلب ایہہ کہ ویکھو ساڈیاں ویڈیو ویکھ ویکھ کے بہت سارے میرے ویر جیہڑے آ، اوہ اپنا وی شوق پورا کردے آ، تہانوں وی سپورٹ کردے آ اور نال نال اپنا شوق وی پورا کردے آ۔ جان توں پہلاں اک نظر صرف میں مار لواں کہ میرا خیال مرغی بہہ گئی آ آنڈے لے کے۔ بالکل جی، ہن اندر آ گئی آ۔ ہن کل توں باہر ہی نہیں کڈھیا کرنا، کھلی وی پھرے گی۔ ایتھے دانا شانا ایہناں نے نال ہی کھاوے پیوے تے ایتھے کھا کے جا کے اپنا بہہ جائے گی۔ خرگوش گھروں اپنا کھا کھو کے چلے گئے آ۔ تے میں وی ہن دوستو چلاں جے، اج دے ولاگ دا ایتھے کردے آں اختتام انشاءاللہ۔ تے جلدی جلدی یار کمنٹ کر کے دسو کیہڑا بچہ گفٹ دئیے، تاکہ جیہڑے کوئی دوست انتظار کر رہے، مینوں واٹس ایپ تے آ کے میسج کر رہے آ، اوہناں دا وی انتظار ختم ہو جاوے۔ جیہدے مقدراں چیز ہوئے گی انشاءاللہ تک اوہناں تک پہنچاواں گے اللہ دے حکم نال۔ تے دعاواں چ یاد رکھیو۔ ہوپ کہ ویڈیو اچھی لگی، لائک، کمنٹ، سبسکرائب سارا کچھ کر کے صرف کمنٹ دے وچ اج ایہہ دسو کیہڑا بچہ گفٹ دئیے۔ فیر ملاں گے کل صبح نئی صبح دے نال۔ اللہ حافظ۔